دست دعا برحم خدا بسم اللہ الرحمن الرحیم. باواز بلند صلوات عظیم عبادت ہے صلوات پڑھنا, ہر بندے نے یاد ہے صلوات اچھی صلوات. نعرہ تکبیر اللہ اکبر, نعرہ رسالت یا رسول اللہ, نعرہ حیدری یا علی علیہ الصلاۃ والسلام, حسینیت زندہ باد, حسینیت زندہ باد, یزیدیت مردہ باد, دشمن اہل بیت لعنت, بشمار پاک بی بی دے دشمن لعنت, ضرب بشمار. مل کے باجماعت ہو کے باواز بلند صلوات. میرے انتہائی واجب الاحترام حاضرین, ذکر میرے سنی شیعہ بھائی, جتنے حضرات ذکر پاک تشریف فرما, ذکر صدقہ 5-12-14 صدقہ دعا ہے, عظیم ذکر پاک کی ٹورایا مالک منظور تے مقبول فرماوے. میرے انتہائی واجب الاحترام بانیان دبر خلوص سے تمام خرچ خرجات لنگر نیاز بارواں حدی اپنے دربار وچ منظور تے مقبول فرماوے. آل محمد تہاڈی توفیقات وچ اضافہ فرماوے, تہاڈے رزق مال وچ برکت فرماوے. سیدہ دا چن تہانوں کسے دا محتاج, کوئی بے اولاد ہے مالک ذکر دے صدقہ اولاد نرینہ عطا فرما, کوئی بیمار ہے صحت کلی عطا فرما, کوئی بجرم قیدی ہے مالک قیداں رہا فرما, کوئی بے روزگار ہے تیرے خزانے چ کمی نہیں, اپنے وسیع خزانے چ حلال رزق عطا فرما. جن شاء مولا سلام سلوات مل کے بعد اعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. سلوات الحمد للہ رب العالمین, الصلاۃ والسلام علی اشرف الانبیاء والمرسلین, صلوات طیبین الطاہرین المعصومین. ان اللہ وملائکاتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما. اللہم صل علی محمد و آل محمد صلوات. ایک سیدھا اگین آئی دباس پڑھ رہے ہیں, میرا 2017 کا قصیدہ, میں نے یاد انہوں نے اس قصیدے تھی وہ شعر لکھے تو میرے دل میں علی دی علی بیٹی کا قصیدہ. اصول یہ ہے کہ وہ بھی اصول لگتی ہے, علی کے ذہن میں زینب رسول لگتی ہے. کہا بتول نے کئی بار اپنی بیٹی سے, بتول میں ہوں مجھے تو بتول لگتی ہے. میرے تو کروڑوں درجے سارے ذاکر جڑے پڑھ گئے یہ بات پڑھ سن, کروڑوں درجے اچھا پڑھا نہ لے. میں ہر دا دعا, میرا یہ مقصد نہیں میں کسی تو بہت ٹاپ کلاس دا ذاکر ہاں. وہ قصیدہ ساڈا, اس قصیدے تے قصیدہ لکھیا گیا, وہ میں پھر میں پڑھنا ضروری سمجھتا. ممبر پاک تے جڑا جھوٹ بولدا ہے او دا پیو ہی کوئی. اے قصیدہ ہنے گواہی دسی اظہر خان جی, اور نیٹ تے موجود ہے, تسی 2017 دا چیک کرنا قصیدہ.
تو میں کہ سیدھا تا یہ واجب سمجھ کے میں پڑھ تواڈے کول دعا لینا سننا بھی کمال پڑھیا تے ایک سیدھا تو میں سنندا پیا صلوات اچھی پڑھو جی چنگے میزبان دا کم ہوندے مہمان دی حوصلہ افزائی کرے صلوات اچھی پڑھو پڑھیے جی پیو دا سایا دی ہے دردے فرماوے علی جی دھی دی جرت پہ پڑھدا ہوں شام پہنچ کے دشمن دے گھر شام پہنچ کے دشمن دے گھر علم لوایا پوری طاقت رب منوایا دھی حیدر دی علم لوایا دھی حیدر دی میرے واسطے کروڑے میرے واسطے میڈل ہے مالک مزید رزق مالک برکت فرماوے اظہر خان اس تو بڑا شعر پہ پڑھدا ہوں ہتھو دل کری تے داد دمی رہتی پاس ہونے والا میں ذاکر نہیں اپنی ذاکری تے نہیں ناز ہونا دی عطا تے ناز ہے ذکر تے پاک تے ناز ہے مخلص ازادارا تے ناز ہے انتہائی توجہ بھائی دین بچایا بہت شکریہ پڑھنے میں کچھ ہو رہی
جی لکھ دفعہ بھائی لکھ دفعہ. لو جی اگلا شیر. رب منوایا دی حیدر دی شام پہنچ کے دشمن دے گھر, علم لوایا دی حیدر دی دین بچایا جیندے سجدے اسن بچایا دھی حیدر دی علی دی دھی دی جرت پہ پڑھنا بدے ہتھا نال کفر نو زندگی ہوئی بھائی مخلص ازادار ماتمی وسطر میں پیودا سایا حسین بادشاہ تو انہوں کسے دا محتاج نہ کرے تبرکان ایک میں حاضری مکمل نہ بسم اللہ تابدار بھائی دا حکم ہے حاضری ہو گئی تبرکان ایک میں پورے ملک میں ایک مہین کی تھا اکبر دے بابے دی حسرت شبیر ایک اپنی سواری نال گل کیتی رجر نہیں شبیر سیدہ دا مرتجی بول کیا دے حکم کر اکبر دی موت مکاوے کچھ دیر لگ دیئے سیدہ دے میں تیرے ناول ایک گل کرنا چاہوں مرتجی زادہ بول غازی دی موت دا مکاویا سیدہ دے میں کو زخماں پوں بے تاب کیتا کھاو درد گئے سبرا دے سیدہ دے مرتجی میری مجبوری ہے ہن زین تیری وچ بہے نہ سکتا لا پاسا نہ کربلا ہے مخما دے نوکر ہاتھ نہیں منے بھائی ہر آزادار دے نوکر صدقے ہن زین تری وچ بہے نہ سکتا لا پاسا نہ چلا دنیا دے کسے غم نہ کہیں نہ کریں او رکھا پاوے مینو غازی
برادر خیمیاں وچ مڈیاں بھیڑی کو اطلاع دے. بس بھائی اتنی بڑنائی. ایک وین جس وین دا حکم ستارویں قدم تے مرتجی نوں پتہ لگے میری زمین تے اکبر دا بابا کوئی انہاں قدماں تے پیچھا ہٹے زمین وچ متھا مارا س اپنی بولی چ بول کے دے زارا دا پتر جے میری غلطی نہ لگتا ہے میں معافی منگنا سیدا دے ول ول میری مک گئی ادا تالے پاسا لایا خدام اپنی بولی چ بول کے دے چڑھا تن مدینے گھن ونیا سیدا دے او دیکھنا نہ تاج لا کے روندا پھریا مرتضی دا دے چڑھا تنو نجف گھن ونیا سیدا دے او دیکھ بابا علی بھی آ گیا مرتضی دا دے اکھے تنو بھیڑا تو گھن ونیا سیدا دے او دیکھ میرا درتیاں نہ ہویا مرتضی دا دے اکھے تنو بکیے گھن ونیا سیدا دے ماں ست محرم دی اریو اے دیا مانا دیا اس تو ڈھیر جلدی نہ ایم کر سکنا رات روم نہیں اکبر دا بابا سیدا دے ملت لاؤ گردن دھکی کار ماں تیرے گلے چ مائی پا زخمیاں اٹھی نہیں سکدا مرتضی گردن دھکی دیے کنا ماتم کرنا شبیر گلے چ مائی بوئی رار سیدا دے نہ مدینے گھنوان نہ نجف گھنوان نہ بھیڑی تو گھنوان نہ ماں تو گھنوان نہ دھی تو گھنوان لالی پئی